ہور استاد صاحب سناؤ، ٹھیک ہو؟ شکر اللہ دا بلو۔ ٹھیک۔ دعاواں نیں، شکر اللہ پاک دا بڑا ای۔ اچھا یار، میں تینوں فون اوس دن کیتا سی، میں تینوں ایہہ پچھن ڈیا ساں کہ اوہ کیہڑی آپاں فصل چکی اے۔ ہاں جی۔ تے اوہدا توں مینوں دسیا ای نہیں اے، ماشاءاللہ سوہنی نکلی اے۔ الحمدللہ لالا، بڑی سوہنی نکلی اے فصل، اللہ دا بڑا کروڑ احسان آ۔ شکر اے مالک دا، شکر اے ربا سوہنیا تے۔ الحمدللہ۔ میں سوچن ڈیا ساں، اوہ آپاں چھوٹے بھرا دے بارے وی کوئی سوچ لئیے۔ بلو، سوچنا تے آپاں ای آ۔ کیونکہ والدہ تے ہو گئی اپنی فوت۔ تے اوہ اپنا چھوٹا۔ تے اوہدے بارے تے آپاں ای سوچنا، ہور کیہنے سوچنا؟ تے میرا جیہڑا مشورہ نا تہانوں، تسی کرو وڈے لالے نال گل۔ ہاں۔ لالے نمونے نال۔ بس ٹھیک اے، میرا وی دل کردا سی کہ فصل چکاں گے، ہاں۔ تے فیر ایہہ وڈے لالے دے نال گل کراں گا میں۔ ہاں۔ ٹھیک اے؟ ہاں۔ چلو اللہ خیر کرے، لالا میرے کول ای بیٹھا، میں گل کرنا۔ ایہہ وی ہو سکدا لالے دے ذہن چ کوئی رشتہ ہووے چھوٹے لئی، ہو سکدا وڈا اپنا، ہاں۔ چلو آپاں دوویں گل کرنے آں فیر اوہدے نال۔ چل کر لے، کوئی لالے نال گل تے کر۔ لالا، کی حال اے؟ کی گفتگو کر رہے جے؟ لالا، ساڈے ذہن چ اک گل چل رہی سی۔ خیر دی ہووے کوئی۔ خیر دی اے تے خیر دی لالا، خیر دی۔ تہانوں پتہ اے والدہ تاں ہے کونی۔ تینوں بڑا فکر اے، بڑا فکر اے بئی تینوں۔ تے کم تیرے کول سنبھالے نہیں جاندے تے فکر تینوں بڑے لگے نیں۔ اللہ دا کروڑ دا شکر، اللہ سوہنے اینی فصل سوہنی کیتی اپنی۔ شکر اے، شکر اے۔ ٹھیک اے۔ شکر۔ تے بس تہانوں میں اک گل کرنی سی، کراں؟ جی پتر کر، کوئی مسئلہ نہیں، اللہ خیر کرے۔ میرا دل کردا اے کہ آپاں چھوٹے بھرا دی ہن شادی کر دئیے۔ ٹھیک اے، اللہ پاک نے فصل بڑی سوہنی دتی اے، اللہ دا کروڑ دا شکر اے۔ ٹھیک اے، چلو آپاں سارے اپنے اپنے گھر والے ہو جان گے۔ آ نکے دی گل کردے پئے جے؟ ہاں جی، میں ایہدی گل کرن ڈیا واں۔ لالا، گل جیویں کہنا نا ستار بھائی، مشورہ کر لوو تے میرے ذہن وچ تاں تہاڈے نانکے ای آندے پئے نیں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک۔ ماما غفورا۔ ماما غفورا۔ تے ماما لیاقت۔ ماما لیاقت۔ جے اگر تہاڈا کوئی ذہن مطمئن ہووے، ہاں جی۔ یا گل بات، میں باہر نکل جانا، ہاں جی۔ تے تسی چھوٹے بھرا نوں ایگری کر لوو۔ تے بڑی اوکھی جیہی گل اے، کیونکہ ماں جدوں دی مر گئی نا، ماں مر گئی تے ماپے مر گئے۔ ہاں جی۔ نانکے وی سمجھ۔ نانکے۔ بس حساب کتاب کیتا تے باقی لالا جیہڑی میں گل جے سنی آ، برائن بلو اودھر ماڑا جیہا کدھر اودھر لنگھیا۔ ہاں۔ نانکیاں دے بوہے کولوں، اچھا۔ مامے غفورے دے بوہے کولوں۔ تے ماما غفورا بڑے تتے جیہے سبھا نال علی نوں ویکھیا نے، برائن بلو نوں، اوہ وی جیویں۔ فیر اک تسی اودھر رشتہ کہندے پئے جے، اک تسی لالا، توں گل کریں گا تے شاید من جاوے۔ وڈا وا، ماں مر گئی، ماں توں بعد توں ای وڈا وا لالا۔ ٹھیک اے۔ ٹھیک ہو۔ تے چھوٹا ہے، اوہ تاں آپاں ای کرنا۔ چلو، شاید میرے توں نکا کوئی شرم کردا ہووے یا کوئی گل کردا ہووے نا، ہاں جی۔ تے میں باہر ڈیرے تے جانا، اچھا۔ مجھاں مجھاں دا پتہ کرنا اے۔ کر لو۔ تے پر تسی تے ایہنوں پیار نال، محبت نال گل کر لو، ایگری کر لیا جے، ٹھیک اے۔ فصل فصل، بینک بیلنس برابر اے نا؟ اللہ شکر۔ جے اگر اللہ کرے، دعا کرو سارے رل کے بھرا، کہ جیہڑا اگر نا مامے جان من، ہیں، تے میں کہنا وی کیا بات اے۔ میں وی ایہہ کہنا، غیر نالوں چلو اپنے تے ہیگے۔ اپنے خون، اپنا خون اے، اپنا خون اے۔ ٹھیک اے، نالے وڈا ماما ساڈا۔ برائن بلو، مامے غفورے دی وڈی دھی جوان بیٹھی اے بوہے تے۔ ایہہ وی تاں ویکھو نا، تے کی پتہ خیر پے جے۔ خیر پے۔ ہاں۔ ہے تے تتے سبھا دا۔ چلو ٹھیک اے۔ چلو اللہ نوں دعا منگو۔ چھوٹے بھرا نال۔ ماما غفورا تتے سبھا دا بندہ مینوں، تینوں پتہ ای اے۔ نہ، نہ، مامے نوں نہیں، ماما، ماما۔ یار، ویسے کہہ رہے ماما غفورا۔ ادب ہوندا اینا کرو جنا ماں دا کردے سی۔ ٹھیک اے لالا، ٹھیک۔ خدمت سیوا وی اونی کرنی تے جنی ماں دی کردے سی۔ ٹھیک اے۔ ویکھو نا، ماں، ماں۔ دو واری ماں کہیے تے اک واری ماما بندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تسی مینوں سمجھان دی کوئی نہیں لوڑ، مینوں بڑا بھروسہ اے تہاڈے تے۔ تے لالا کہندا پتہ کر لے گا نا، ہاں۔ فیر آپاں کرنے آں۔ لالا، فیر توں جائیں تے فیر سانوں دسیں۔ میں تینوں دسنا، میں باہر ڈیرے تے جانا ہاں۔ ٹھیک اے۔ تے فیر آپاں اکٹھے ہو کے چلاں گے، مٹھیائی مٹھیائی لے کے، کہ بھئی جیہڑا نا، ٹھیک۔ آہ شاید اودھروں ڈیرے توں ای فون آیا ہووے، مجھاں۔ نہیں، نہیں، اودھروں ڈیرے توں فون اے، دودھ دی شاید، دودھ بھرو یا اک دودھ پوا لو۔ چلو ٹھیک اے، تسی چھوٹے بھائی نال مکمل اے۔ کر لینے آں۔ ٹھیک۔ آ نکیا، اورے نوں ہو تھوڑا جیہا۔ ایتھے ہو تھوڑا جیہا، ایتھے۔ توں مینوں دس، توں راضی ایں؟ ہیں؟ تسی وڈے بھرا جے، ہن جیویں تہانوں صحیح لگے، مناسب لگے۔ او ویکھیں، عین موقع تے نہ کہیں میں نہیں کروانا۔ ہن وڈے بھرا نوں میں تینوں پتہ کیویں منایا، بڑی مشکل نال منایا میں۔ اودھروں وڈا لالا من گیا اے نا تے ستے ای خیراں نیں۔ وڈا توں خوش ایں؟ میں خوش آں۔ میں خوش آں۔ مامے غفورے دی تینوں ٹکا دئیے تے توں راضی ایں؟ میں راضی آں، میں راضی آں۔ لے۔ کوئی اعتراض؟ کوئی اعتراض نہیں۔ خوش آں؟ خوش آں، لالا من جاوے وڈا۔ لالا من۔ لالا من۔ میں راضی آں۔ چل آپاں وی ڈیرے چلیے یار۔ میں راضی آں۔ آؤ یار۔ لالا، ایہہ لوٹیا نہیں۔ ہاں۔ بہت دیری ہو گئی یار۔ ڈیرے تے چلیے آپاں۔ آہو یار۔ ایتھے بہہ بہہ کے اندر پتہ سر کر لئیے لالے دا، کیوں نہیں آیا اجے؟ لالا۔ ہاں جی۔ اسیں وی تیرے نال مامیاں کول جانا اے۔ سانوں وی لالا لے کے جا۔ سانوں وی لے جا نال۔ مامیاں دے، مامے غفورے نوں ملن نوں بڑا ای دل کردا۔ پتر، گل تے آپاں فیر اکٹھے ای چلنے آں فریقو، نالے مل آؤنے آں تے نالے جیہڑا اگلا گل تسیں کیتی سی۔ نالے لالا، نالے رشتے دی۔ چلو، چلو، ٹھیک اے۔ میں فیر گڈی باہر کڈھنا واں۔ ہاں جی، چلو، اس طرح کر۔ ٹھیک اے جی۔ چلو، ٹھیک اے۔ چلو، میں گڈی باہر۔ چلو، چلو۔ ہاں۔ علی، برائٹ۔ جی، جی۔ توں اوتھوں گڈی کڈھ۔ میں کڈھن لگا۔ لالا باہر۔ اب کیہڑا کھلو جا، صبر کر۔ ویکھ ویکھ یار۔ لالا، مہمان آئے نیں۔ آن دے، کون نیں؟ آیو جی، آیو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ السلام علیکم ماموں جی۔ وعلیکم السلام۔ یار، اج نا مامے دا منہ چکیا نا، ایہہ گل ہوئی۔ السلام علیکم ماموں جی۔ ہور جی ماموں جی؟ ماموں جی، ٹھیک ہو؟ پتر، نانکیاں تے آ کے خوش جے؟ ہاں، اسیں خوش ہاں جی۔ ویکھ لیا مامیاں دے چہرے، ماشاءاللہ، الحمدللہ، سانوں بڑی خوشی ہوئی اے جی۔ ہن لالا چنگا کیتا سانوں مامیاں نوں ملاتا اے، نہیں تاں ماں توں بعد تے اسیں نا کلے ای رہ گئے سی۔ بالکل تے۔ تے ایہناں نوں کہہ اوتھے بہہ جان۔ باقی مامیاں دے بوہے تے آ گئے آں، سانوں انج لگدا جیویں ساڈی جیہڑی ماں ای مامیاں چوں ویکھدی پئی اے۔ ہاں جی، ہاں جی، کیوں نہیں؟ مامے غفورے دا چہرہ بالکل امی نال رلدا۔ پتر بہہ، پت بہہ۔ ماموں جی سناؤ، طبیعت صحت دا؟ ٹھیک اے۔ سب خیر خیریت اے؟ شکر اے اللہ دی ذات دا۔ چھوٹے ماموں، تسیں سناؤ؟ سب ہر طرح خیر خیریت اے؟ بڑا دل اداس سی تے میں کہیا کافی دناں بعد، بچے وی بڑے ضد کردے پئے سی کہ بھئی جانا۔ میں کہیا چلو تہاڈے مامے تھوڑی جیہی طبیعت نہیں صحیح، نالے پچھ آنے آں تے نالے کوئی سانوں ذاتی کم سی۔ کی ہویا طبیعت میری نوں؟ میری طبیعت ٹھیک اے، الحمدللہ میں ٹھیک ہاں۔ ماں توں بعد کسے نے چکر ای نہیں لایا۔ ماں ہوندی سی، سانوں وی لے آندی سی۔ ماں مر گئی، اس توں بعد اسیں تے بڑی دیر بعد آئے ہاں۔ مامیاں نے وی تاں بوہا چھڈ ای دتا اپنا۔ ہاں جی، اسیں تے نہیں نا چھڈیا سی تے اج وی۔ ساڈے دل نوں فیر وی کھوہ پئی تے اسیں آ گئے آں۔ اسیں ماما آئے آں تہاڈے کولے۔ اج تاں ماما تیرے راہواں اڈیکدے رہے، کدوں ساڈے گھر آوے۔ چلو پتر، چپ کرو، کی ہو گیا جی؟ ماموں جی۔ ہاں جی۔ کوئی چھوٹا جیہا سوال سی۔ ہاں جی، دسو۔ ماما جی، منہ چھوٹا تے گل وڈی اے تے گزارش وی اے تے تہاڈے بچے اے۔ اچھا۔ تے کلے کہندے تے کلے گل کر لیندے جے۔ بھائی ہوری وی بیٹھے نیں، ماموں ہوری وی، تہاڈے بھائی نیں چھوٹے۔ او میرے بھرا نیں، میں اوہناں توں بغیر گل کر سکنا؟ ٹھیک اے، ٹھیک۔ کرو گل جیہڑی کرنی جے۔ آ گیا تہانوں یاد اج۔ ایہہ اینی دیر کتھے رہے نیں؟ پتہ نہیں کتھے رہے نیں۔ اج بڑے ماموں ماموں کردے پئے نیں تیرے نال، ہیں؟ ہاں۔ ایڈے سکے مامیاں دے۔ آپاں نوں کہی جاندے آ، آپ جیویں ساڈے گھر دے راہ پولے کیتے نیں۔ اج 15-20 سال ہوئے کھلے نیں، ہیں؟ نکے نکے سی ایہہ، ساری عمر آئے نہیں۔ ایویں گل، ایویں کوئی نہیں آئے ساری زندگی۔ ماموں جی، ایہہ وی تے ویکھو نا فیر۔ زیادہ چپ کر جاؤ، چپ کر جاؤ یار۔ ماموں جی، گل ایہہ پیلی فصل، فیر ڈنگر سارا کجھ سنبھالنا پیندا اے گھر، تے تہانوں پتہ روٹی پکان والی کوئی نہیں۔ تے ماں تے اوہ جیہڑی مر گئی۔ اچھا۔ ایہہ آپو اپنے کم دھندیاں تے نکل جاندے، ڈنگراں نوں نکل جاندے نیں۔ تے اسیں کوئی تہاڈے نال سوال کرنا چاہندے سی۔ اج لگ گیا ٹائم سوال کرن واسطے؟ ہاں جی ماموں۔ اگے تہاڈا ٹائم نہیں لگا تے اج تہاڈا ٹائم ای لگ گیا۔ کر گل کر، منٹ مار، کی سوال اے تیرا؟ ماموں، جیویں تسیں کہندے جے، کہندے ہو تے کہہ دینے آں، نہیں تے فیر ماں تے ہے کوئی نہیں، نہیں تے ماں نوں نال لے کے آؤندے، فیر اوہ آپے تہانوں کر لیندی۔ میں کہندا ساں جی، چھوٹے بچے واسطے نا، چھوٹے بھائی واسطے، ایہناں دے چھوٹے بھائی واسطے نا، ہاں، اپنی بچی دا رشتہ۔ گل ہوش نال کر۔ ماموں جی، ہوش نال ای کر۔ اگوں زبان درازی کرنا اگوں؟ نہیں ماموں جی۔ نہیں، ایہناں دی ہمت کیویں ہوئی آن دی؟ یار، تسیں چپ کر جاؤ، میں گل کرنا پیا نا۔ ٹھیک اے جی، کرو۔ چلو، تسیں کر دیو۔ اچھا، تسیں ہن ساڈے کول رشتہ لین آئے جے؟ ہاں جی۔ کیا بات اے کہ ساڈی بھین نوں کوئی نہیں سکھ ملیا تے ہن اسیں آپدی دھی وی تہانوں دے دئیے۔ شاباش اے تہاڈے۔ ماما، بچے کاروبار کردے پئے نیں۔ او میں کاروبار نوں کی کرنا اے؟ کی کرنا میں کاروبار نوں تہاڈے نوں؟ ہاں بئی، تہانوں ہن رشتہ یاد آ گیا؟ ہاں جی۔ کیوں بئی؟ ہاں جی ماموں جی۔ پہلے تسیں کتھے ستے پئے سی؟ کیوں اے؟ میں تاں پیشاب، میں دس رہیا۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اوتھے بہہ جاؤ اک منٹ۔ میں گل کرنا پیا نا۔ بھائی، کر لینے آں۔ میں گل کرنا پیا۔ اے، تسیں نہیں کوئی گل کرنی، چپ۔ تہانوں پتہ نہیں وڈا ماما؟ تھلے بہہ جاؤ۔ خبردار کوئی اکھ چکی اے کوئی گل، تھلے کر سر۔ تہانوں پتہ نہیں مامے دا؟ توں ہن رشتہ لین آیا میرے کولوں؟ جی ماموں جی۔ چپ کر کے نا توں تتریاں وائیو۔ سمجھ لگی؟ چل۔ ماموں جی، ماموں جی، اسیں نہیں جانا، ماموں جی، اسیں نہیں جانا۔ اک منٹ، ہو جا۔ ماموں جی، اسیں نہیں جانا۔ آ چھڈ، چل پراں۔ چل۔ پچھے کھلو۔ اک منٹ یار، میں گل کرنا پیا، اک منٹ کھلو جا۔ چلو۔ ماموں جی۔ چل۔ نہیں ماموں جی، اسیں نہیں جانا، نہیں جانا ماموں جی۔ لالا، ادھر چلیے، ساڈے کول منتاں نہیں کرائیاں جاندیاں۔ نہیں ماموں جی۔ ادھر اٹھ پے۔ نہیں ماموں جی، نہیں۔ اوتھے بہہ آرام نال۔ ماموں، اسیں سوالی آں تیرے۔ اوتھے بہہ آرام نال۔ اوئے لالا، اٹھ چلیے، تینوں کہیا سی نا، ماما اوہ ماما نہیں ہیگا۔ ماں مر گئی اے، مامے وی مر گئے۔ پراں، پراں۔ چلیے۔ چل چلیے۔ بس کر جا۔ بہہ جاؤ، بہہ جاؤ تسیں۔ او لالا، نہیں ویکھی جانی تیری بے عزتی ساڈے کولوں۔ تسیں آپس وچ لڑنا۔ او مامے اپنی جگہ تے آ۔ ساڈے کولوں نہیں ویکھی جاندی تیری بے عزتی ہوندی۔ بہہ جاؤ، میری بے عزتی، تہاڈی تاں نہیں نا۔ او ساڈی ہون ڈئی آ۔ نہیں تہاڈی، بہہ جا، تھلے بہہ، تھلے بہہ۔ ماموں جی، میں تہاڈے اگے سوال کیتا۔ ٹھیک اے، ساڈی ماں مر گئی اے، تسیں وڈے جے، ساڈے سر تے ہتھ رکھو، جس طرح وی جاندے، جیویں جاندے، جائیداد زمین، اینا اناج اسیں کدھر لے جانا اے؟ ساڈی اپنی بھین ہوئے گی، اسیں خوشحال ہو جاواں گے۔ ساڈے چھوٹے بچے دے سر تے ہتھ رکھ دیو۔ ایہناں جنا کو اگے سکھ دتا، اونا ہن سکھ دین۔ میرا خون کھولدا پیا، میرا خون، ایہنوں چپ کرا لے۔ میں تورنا ایہناں نوں۔ یار، چپ کر کے بہہ جاؤ۔ تسیں نہیں بولنا۔ بڑی ہو گئی۔ چپ۔ اگے بڑی ہو گئی۔ اوئے بہہ، چپ کر۔ ماموں جی، ساڈا رب واسطے دا سوال اے، میرے آنسو ول ویکھ لے، رب دی ذات پاک ول، اپنی بھین ول ویکھ لے، اوہدی قبر ٹھنڈی ہو جائے گی، اوہ خوش ہو جائے گی۔ ماموں جی، ماموں جی، آخری حل ساڈا اج۔ او نہیں لالا، کی ہو گیا؟ پگڑی والا، اسیں کوئی فقیر آں؟ نہیں مامے نیں تہاڈے، مامے نیں یار۔ چنگے مامے نیں۔ نہیں، مامے نیں تہاڈے۔ بہہ جاؤ۔ اوئے، اوہدے دل چ رحم ای نہیں ہیگا۔ اوہنوں پتہ نہیں تیرے گھر چل کے اسیں آ گئے آں۔ ماما کاہدا، ماما تے پتھر دل ہو گیا۔ نہیں ماما، پتھر دل نہیں ہوندا۔ ہو گیا۔ میرا دل مندا اے۔ سر دی پگڑی لاہ کے توں پیر چ مامے غفورے دے رکھ دتی اے۔ اتوں کہنا رحم دل نہیں ہوندا۔ او پتھر دل ہویا پیا ماما۔ ماما، ساڈے سر تے ہتھ رکھ دے، ماما، ساڈے سر تے ہتھ رکھ دے، ویکھ لے۔ بھین دے منہ ول ویکھ لے۔ اوہنوں کہہ ماما بن۔ ماما بن، ماما، ساڈے سر تے ہتھ رکھ دے، ماما۔ ماما تے دجال بن گیا۔ چپ، تسیں چپ نہیں کردے؟ تہانوں کی مسئلہ اے؟ گھر دی ہر گل وچ تسیں ٹنگ اڑاندے جے۔ تہانوں پتہ نہیں تہاڈے مامے نیں؟ چپ کر کے بیٹھے کہ نہیں؟ تہانوں اوہدے وی پیر پھڑنے پیندے تاں اج پھڑو۔ بغیرتو، کوئی شرم کرو۔ ماں مر گئی، کنے کو گیڑے لائے جے ایتھے۔ جے میں اج منان ای آ گیا تے تسیں وچ رولا پائی کھلے جے۔ شرم کرو۔ چپ، ہن کوئی آواز نہیں سنی۔ ماما، ساڈے سر تے ہتھ رکھ دے ماما۔ ماما، ساڈے سر تے ہتھ رکھ دے، اسیں یتیم آں۔ ماما، بولدا نہیں کچھ، بول تے سہی۔ یار، میں آپدی بھین نوں ویکھاں کہ تہانوں ویکھاں ہن؟ سانوں وی ویکھ تے ساڈی ماں نوں وی ویکھ۔ ماما، اسیں تے آ بیٹھے آں ماما۔ ہن بھنیویں آئے نیں۔ کی کرنا فیر؟ ہن موڑدے چنگے وی نہیں لگدے۔ ہن تسیں وڈے جی، تسیں کہیا اسیں آپے کر لاں گے، ہن تسیں کرنا جو کرنا اے۔ سانوں تاں ایہہ بولن وی نہیں دیندے۔ تہاڈا بولن دا حق وی نہیں ہیگا۔ ہاں، تے اسیں نہیں بولدے فیر۔ بس چپ کر جاؤ تسیں۔ ماما، میں وڈا پگڑی والا، میرا خیال کر، میری عزت دا خیال کر۔ بھرا میرے کی مینوں کہہ رہے نیں تے بوہا باہر نکلاں گے تے عوام کی کہوے گی؟ شریک تے اگے لت ماردے نیں۔ ہن فیر کی فیصلہ اے؟ ہن تہاڈے تے فیصلہ، جو کرو۔ ہاں بئی نکیا، جیویں تیرا کرو تے وڈا بھرا توں، جیویں کریں گا اوویں منظور اے۔ جو کر دیں گا سانوں منظور اے۔ اچھا ای کریں گا جو کریں گا۔ جا پتر، اوہ تہاڈی وی بھین اے، تہاڈی وی دھی اے۔ اللہ دے حکم نال ماما جی۔ تہانوں دتی۔ تسی کہندے پئے سی، ایہہ ماما پتھر دل اے۔ او بے غیرتو، کوئی شرم کرو، او کوئی شرم کرو۔ آؤ جاؤ کسے وڈے دے گھر تے تہانوں پتہ لگے نا۔ ہیں؟ کدی تسی آئے جے اپنیاں گڈیاں تے چل ڈیرے تے، ہیں؟ او نانکیا لاہو، تہانوں پتہ لگے، رشتے جیہڑے نیں نا، ایہہ جڑے رہن دیو۔ ایہہ جڑے نیں، ایہناں نوں جڑے رہن دیو۔ اج توں بعد تسی مامے ول کوئی اکھ ویکھی یا کوئی گل کیتی کسے قسم دی، ٹھیک اے نا، میرے توں وڈا برا بندہ کوئی نہیں ہوئے گا۔ نہیں لالا، نہیں۔ ٹھیک اے لالا۔ سانوں لالا ایہہ پتہ وا کہ مامے مامے ای ہوندے نیں۔ ہاں جی۔ ایہہ پتہ، لیکن ماما جدوں ماما جی، ایہہ تہاڈا ساڈے تے بڑا وڈا احسان ہو گیا، اوہ ساڈی بھین۔ میں کوئی احسان نہیں کردا پیا۔ رب راضی کردا پیا۔ اللہ واسطے تہانوں دتی، میری کوئی ڈیمانڈ نہیں، کوئی شرط نہیں۔ ٹھیک اے؟ ٹھیک اے ماما جی، ٹھیک اے۔ بس ٹھیک اے۔ اچھا ماموں جی، جیہڑی کوئی غلطی کوتاہی ہوئی، معاف کریا جے۔ چلو ٹھیک اے۔ ہاں، معاف کریا جے۔ اچھا جی ماموں جی، تسی وی معاف کریا جے۔ اچھا ماموں جی۔ چلو لیاؤ یار۔ اچھا ماموں جی۔ ٹھیک اے۔ بہوو، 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 بہوو۔ چلو، میں لے کے، میں لینا، خوشی مینوں، میں لے کے، بہوو تسی۔ چلو۔ تسی بہوو، تسی بہوو ماموں جی، بہوو۔ بیٹھو۔ بہوو۔ بیٹھو۔ اوئے نکیا۔ برانڈ بلو۔ بلو برانڈ۔ آ جا۔ چھوٹے بھائی نوں وی نال لئی آ، نالے مل لے گا مامیاں نوں، ٹھیک اے نا؟ تے نالے کوئی تھوڑا جیہا منہ مٹھا کرا دئیے۔ ہاں، کیوں نہیں، میں لے کے آیا۔ بیٹھ۔ نہیں، نہیں، توں بیٹھ۔ لے وی مبارک ہووے، ماما من گئے۔ تے وڈے بھرا نے بڑی محنت کیتی، پیریں پے گیا تیرے خاطر، ٹھیک اے؟ لے ہن جا کے مامے دا وی منہ مٹھا کروا تے مامے جا کے جھک کے ملنا ای۔ ٹھیک اے۔ ٹھیک اے بھائی۔ بھائی آ گئے نیں۔ آ پتر، ماموں نوں مل۔ کی حال ماموں جی؟ ٹھیک اے۔ آ مل، مل اچھے طریقے نال پتر۔ ایتھے پتر کھلو جا توں۔ لالا، ایہنوں بچے نوں اپنے نوں دس وی دے کہ وڈا ماما کیہڑا تے کی وے۔ بس ٹھیک اے، تینوں پتہ اے نا ساڈے نانکیاں دا، توں چھوٹا ایں، توں سکول ای پڑھدا رہیا، تینوں پتر نہیں اس چیز دا پتہ، ٹھیک اے نا؟ باقی ایہناں دا خیال کرنا اے، جس طرح ماں دی خدمت کردا سی نا، اس طرح ای خدمت کرنی۔ میں وڈا بھائی، بہت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لالا، مامیاں دا منہ مٹھا کرا تے۔ ہاں جی، کرا تا۔ لو جی، تسی وی کرو۔ بسم اللہ۔ بسم اللہ۔ آ لو، چھوٹا پتر آ لو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں، میرے کول ہے۔ ٹھیک ہو۔ ماموں جی، تہانوں بہت بہت مبارکاں۔ مبارک ہووے جی۔ مبارک، مبارک، تے تہانوں وی دعا وی، مبارک ہووے۔ ماموں جی، دعا وی کرو۔ ایہہ رشتے نا تقریباً جتھے بیٹھے جے نالے دعا کرو تے نالے میں پیغام دے لینا مسلمان بھراواں نوں، پیغام دے لواں ماموں جی؟ ہاں، دیو، دیو، پیغام دیو۔ پیغام دیو، بعد وچ آپاں دعا کرنے آں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا۔ جناب، دوستو، بزرگو، ہماری طرف سے بڑے ادب و احترام کے ساتھ السلام علیکم۔ جتنے پیغام ضرور پہنچانا ہے اور ضرور سننا ہے، اس واسطے کہ ایہہ ساڈے رشتے اج کل بہت، ماموں بھانجے دا رشتہ ہے، کوئی پھپھو دا رشتہ ہے، کوئی کس طرح دا رشتہ ہے، کوئی کس طرح دا رشتہ ہے۔ جیہڑے قریبی رشتے دار نیں، اوہناں دا خیال کرو، انتہائی خیال کرو۔ اگر کوئی وڈا تہاڈے وچوں مثال طور تے ناراض ہے، بدظن ہے، اس دی معذرت کرو، اس اگے گزارش کرو، گزارش کر کے اس توں بعد اوہناں نوں دسو کہ اسی جناب تہاڈے عزیز ہاں، تہاڈے رشتے دار ہاں، تہاڈا ساڈا رشتہ فلاں ہے، فلاں رشتہ ہے۔ ایہہ جیہڑے کہندے نیں بھانجے بھانجے نہیں ہوندے تے مامے مامے نہیں ہوندے، اوہ غلط نیں۔ میں کہنا اوہ غلط نیں۔ بھانجے بھانجے ہی ہوندے نیں تے مامے مامے ہی ہوندے نیں۔ اج ساڈا ماما ساڈے نال کھلا ہے۔ اگر ساڈی نانی جیندی ہوندی، بالکل ساڈے سر تے ہتھ رکھے آ، بہت اچھے طریقے کار نال۔ اگر ساڈی ماں وی زندہ ہوندی تے سانوں اینی زحمت کرن دی ضرورت ہی نہیں سی پینی۔ ساڈی ماں زندہ ہوندی تے سانوں اینی زحمت کرن دی ضرورت ہی نہیں سی پینی۔ ساڈے مامے نے ساڈے سر تے ہتھ رکھیا۔ لوک کہندے نیں کہ بھانجے غلط نیں، میں کہنا نہیں۔ لوک کہندے نیں مامے غلط نیں، میں کہنا نہیں۔ ایہہ رشتے خدا دے واسطے اس طرح جڑے رہن دیو۔ جیہڑیاں غلط فہمیاں نیں اوہ دور کرو، جنیاں کو تہاڈے وچ غلط فہمیاں نیں اوہ ساریاں دور کرو۔ جناب نواب ٹی وی ولوں، ایچ ڈی ولوں، السلام علیکم۔ پاکستان زندہ باد۔